السلام علیکم۔ امین دے ذائقے نال اج ماشاءاللہ قصور دوستاں نے دعوت کیتی سی، گزر رہے ہاں تے میں اوہ جگہ توں واپس آیا۔ کی نظر مینوں آیا؟ چکڑ چنے۔ چکڑ چنیاں دے نال جدوں میں اندر ویکھیا نا، اوہناں نے اک بھٹھی وی لائی اے، ماشاءاللہ کڑاہی بڑی پیاری صاف کیتی اے تے مینوں شک پیا جیویں بھٹورے نیں۔ لہٰذا میں ذائقہ ای چکھنا اے، رجنا رجنا تے کوئی ہے کوئی نہیں کہ امین صرف اپنے ذائقے چکھ رہیا جی۔ ساجد، ذرا پردہ تے اٹھاؤ ہاں ذرا، کیا بات اے۔ امین نوں وی تے پتہ لگے نا کیہڑے کیہڑے ذائقے قصور دے علاقے چ لکے ہوئے نیں جی۔ لو جی، ایہہ ایتھے اساں اک چیز ہور دیکھی اے کہ قصور دے وچ جیہڑا پیاز اے نا، ہر بندہ ای اوہنوں رنگ لا رہیا۔ سوہنا لگدا ہوئے گا جی، آپو اپنی ڈیمانڈ اے۔ چٹنی وی ایہناں کول میرے خیال اناردانے دی اے جی۔ اناردانہ، پودینہ، تسیں کہوو گے اج کیویں پتہ لگدا اے۔ امین نے ہر ذائقے چکھے ہوئے نیں۔ لو جی، اس سائیڈ تے حاجی صاحب بیٹھے نیں، میرا خیال کوئی چڑیاں واسطے یا طوطیاں واسطے یا کبوتراں واسطے تے یا نیکی کھٹ رہے نیں کسے نوں دانہ پان واسطے۔ بڑی گل اے جی۔ لو جی، حاجی صاحب، اک لاؤ ہاں ذرا، کی کہندے نیں، بھٹورے۔ لو جی، بھٹورے حاجی صاحب کول لوانے پیارے پیارے ہتھاں دے نال۔ لو جی، بھٹورے آ گئے جی، کیا بات اے۔ چنے ایہناں دے کھڑے کھڑے نیں، کیوں چکڑ چنے نہیں اے، ایہہ بھٹورے نیں۔ کیا بات اے، کیا بات اے۔ تصویر لینی اے۔ حاجی صاحب، اک منٹ۔ ایہناں بھٹورا نہ ای لوائیے تے بہتر اے، ایہدے نال ای کم فل ہو جانا اے۔ لہٰذا جو وی اے جی، بھٹورا وی لواؤندے آں جی۔ اللہ خیر، اک تصویر۔ ایہدے وچ دال ماہواں دی پیندی اے نا جی حاجی صاحب؟ ہور کی پیندا اے؟ مصالحے ہو گئے، دال ہو گئی۔ جیویں ساڈے مزنگ اڈے لاہور بہت مشہور نیں، مگر ذائقے نہیں رہ گئے۔ ماشاءاللہ قصور دا علاقہ اے۔ اوئے ہوئے ہوئے، حاجی صاحب، ایہہ تے بہت بھارا بھٹورا اے، دو تناں بھٹوریاں جڈا اک ای بھٹورا اے۔ ایہہ تے لاہور ساڈے بھاٹی وی نہیں لاندا ایڈا وڈے بھٹورے۔ لو جی، میرے کول ایداں نہیں جے کھایا جانا، میں صرف ذائقہ چکھاں گا۔ باقی ایہہ عبداللہ وغیرہ ہن ویکھ رہے آ، ایہنوں چیک کرانے آں۔ لو جی، بھٹورے تیار ہو گئے جی۔ لو جی، قصور دے ذائقے بھٹورے، کیا بات اے۔ میں تے ویسے قصور نال فل ہو گیا ہاں، رج گیا، اینا کو اج مہمان نوازی ہوئی اے۔ ہن ایڈا وڈا بھٹورا، میں خود پریشان ہاں۔ ذائقہ تے میں چکھ لینا کہ ذائقے واسطے میں ویڈیو بنا رہیا تے ذائقہ تہانوں دسن واسطے بنا رہیا۔ کیا بات اے۔ لو جی۔ بسم اللہ۔ یار، ایہہ کی اے؟ قصور دے وچ ذائقے، کمال ہو گیا یار۔ یقین کرنا، لوکی کہندے نا لاہور لاہور اے، نہیں یار، لاہور تے جیہڑا لاہور ہے وے، قصور وی ماشاءاللہ گھٹ نہیں ہے۔ ایہہ میرا خیال اچار اے۔ نہیں، جیہنوں میں کہنا نا چپس، جیہنوں میں کہنا نا آلو، تے عبداللہ کی کہندا ہوندا اے؟ فرائز۔ لو جی، نوالہ لئیے، بہت مزہ۔ دیکھیں، ایہہ اصل کمال ایہہ جے۔ جس طرح ماہواں دی دال تے مصالحے پیندے نیں، بھٹورا بندا ای اوہدے نال اے۔ ایہدا لئیے۔ السلام علیکم جی بھا جی۔ وعلیکم۔ بھا جی، کی حال اے؟ شکر الحمدللہ۔ اچھا، ایہہ علاقہ تے مینوں پتہ قصور دا اے۔ جی۔ جس طرح تہانوں پتہ کہ میں تے گزردا پیا سی تے میری ایویں نگاہ پے گئی، میں کہیا چکڑ چنے نیں۔ ہاں جی۔ مگر یقین کرو، بہت مزہ آیا، بہت مزہ آیا۔ لاہور کافی جگہ تے بھٹورے کھادے نیں، قیمے والے وی، مزنگوں، بھاٹیوں، مگر ایہہ پتہ نہیں حاجی صاحب دا کمال اے جیہڑے کڈھن ڈئے نیں۔ تے اوہدی مہربانی تے ہے نا، اللہ دی رحمت اے، تے باقی بہت مزہ اے۔ ڈبل بھٹورا اے تہاڈا، ریٹ آن جان ہوندا، ریٹ the کوئی فائدہ نہیں۔ بالکل۔ تے وقت دے نال ریٹ بدلدے نیں۔ ہاں جی، ہاں جی۔ قصور اے، محلہ کیہڑا اے؟ ایہہ نواں بازار اے۔ نواں بازار قصور۔ نواں بازار۔ قصور۔ بہت اچھے ایہناں دے بھٹورے نیں بھائی جان۔ تسیں وی کھاندے او؟ ہاں جی۔ پیسے دے کے؟ جی سر، ہور آپاں فری کھانے؟ نہیں ہو سکدا، میں کہیا فری۔ سر، بڑے پیار والے ایہناں دے، بڑے شہر قصور تے گھمائے ایہناں دے بڑے۔ اچھا۔ بڑے لوک کھان آندے نیں پیار محبت نال۔ نہیں، ہن جیہڑے میں کھا بیٹھا واں، ہاں جی، تے اوہدے پیسے ہن اوہ وی تسیں دیو گے کہ میں ای دیواں؟ سر، میں دے دینا۔ دیکھ لے نا۔ میں دے دینا۔ میں دوا دینے نیں۔ میں اللہ دے حکم نال دے دینا، ہور دس۔ ماشاءاللہ جی، بہت مہربانی، اللہ تہانوں خوش رکھے۔ اچھا، نواں بازار اے؟ نواں بازار۔ قصور اے؟ قصور۔ اپنا ٹائم ٹیبل کی اے؟ صبح 11:30، شام 7-8 بجے تک۔ صبح 11:30، شام 7-8 بجے تک۔ ہاں جی۔ اچھا، میں سمجھیا چکڑ چنے نیں۔ یار، چکڑ چنے نوں چھڈو، اوہدا اپنا ای مزہ اک اینا کو آ گیا سی کہ مزہ آ گیا۔ اوہناں بھائی ہونی کھلوتے نیں، ایہناں نے کہیا جی بھٹورے دے پیسے میں دینے تے میں دوا دینے نیں۔ ہے نیں نا؟ ہاں جی۔ لو پہلے ایہناں کول اک محبتاں کر کے ذرا ایہناں کول نعت سنیے۔ آؤ جی۔